کہ کائنات نے کلام عزیز قرآن مجید فرقان حمید اندر ارشاد فرمایا وَأَمَّا بِنِعْمَةِ رَبِّكَ فَحَدِّثْ رب کائنات نے ارشاد فرمایا میری نعمت آ جائے فرمایا ہوتا چرچا کریا کرو انہوں پھیلایا کرو لجپال کریم علیہ السلام ایک کائنات دیوتے صرف یا رسول اللہ کہن والے لوگ نے جدو 12 روپیہ نور شریف کا دن لائے اپنے دکھ بھول جاندے نے اپنے ہم بھول جاندے نے اپنی مصروفیات بھول جاندے نے سارا کچھ اپنا ترک کر کے جناب اعلیٰ اللہ دے نبی دی یاد دے اندر نکل دے نے اور دستے نے جناب اعلیٰ میرے مالک والا دی اس آئے مبارک دے اندر جڑے لوگ مخاطب نے او دا مصداق اسی لوگا جناب اعلیٰ جڑے یار دیاں متائے دن خوشی نال بنانے تمترام دنال بنانے دل جفال کریم دنوں کرو سانو جو ملے آئے جناب اعلیٰ پلیٹ دے اندر رکھ کے نہیں ملے اس واسطے اسا اپنی جلوساں دیاں قیاس کمی بدمذبہ دے حوالے نہیں کرانگے اسا اپنی محافل دیاں صدار کمی بدمذبہ دے حوالے نہیں کرانگے بالکل کیونکہ ساڑے علماء کرام دا خون شاہ میرے سانے چل تک پہنچان دے اندر کچھ بھی ایسا نہیں جناب اعلیٰ سانو پلیٹ دے اندر رکھ کے ملے آوے ساڑی ایک اور خصوصیت ہے جدو سنی جناب اعلیٰ اپنی محفل دے اندر ایک خوبصورت نعرہ لاندہ ہے نعرہ رسالت یہ کتنا حسین نعرہ ہے جدہ جواب جناب یا رسول اللہ اس سونا نعرہ سنی لاندہ ہے جمت تسا سمجھوے نعرہ بھی سانو ایمیں مل گیا ہے اے نعرہ بھی سانو ایمیں نہیں ملے گردنا کٹیاں نے تاں جا کے نعرہ سانو ملے آئے میں دا پس منظر بیان کر کے اگے چلنا وا غزوہ احد دا میدان میرے لجپال کریم دے صحابہ جدو میدان جنگ دے اندر تلوارہ لے کے جان لینے سارے صحابہ دی زبان دے ہوتے ہوں گائے نعرہ تکبیر جواب ہوں گائے اللہ اکبر اے اللہ اکبر بویت کر دیا جناب تلوارہ جناب چلان دے پیوں دینے جڑا نظر آنگا ہے اللہ اکبر نہیں پیا کردہ صحابہ ہو دیو کہ تلوار چلا دین دینے یقیناً کافر ہوئے گا یقیناً مشرک ہوئے گا لیکن جڑا اللہ اکبر کرنے والا نظر آنگا ہے اللہ دے نبی دے صحابیوں چھڑ دین دینے حتیٰ کہ کفار مکہ نے جناب اعلیٰ آپس دے اندر مشاورت کر کے فیصلہ کیتا اے اللہ اکبر دے نعرے لان دینے دیو سمی اللہ اکبر دے نعرے لانے نے اے اللہ اکبر انہوں نے اپنی پہچان بڑھائیے دیو سمی نعرہ لوان گیا اے غلط فہمی دے اندر انہوں نے پتہ ہی نہیں لگے گا کون مومن ہے کون کافر ہے کون منافق ہے اے جنگ جناب اعلیٰ پسپا ہو جان کے میدان دے اندر اور جدو صحابہ کرام جناب گئے تلوارہ لے کے میدان دے اندر اللہ اکبر دیاں صدامہ جدو بلند کیتیاں کافرہ نے بھی اللہ اکبر اچھی آواز نال بلند کیتا ہے صحابی تلوار اٹھان سے کافرہ کہ اللہ اکبر حیران ہو جانا کہ دے تلوار چلانی ہے تے کنوں چھوڑنا ہے حتیٰ کہ دوڑ کے میرے سرکار دی بارگاہ دے اندر آیا کہ ایک کی ماجرہ ہے اسی بھی اللہ اکبر دنارے لانے ہوئی اللہ اکبر دنارے لانے لجی پالا سڑے کلو تے پچھان بھی نہیں کوئی ہوندی مومن کون ہے تے منافق کون ہے میرے سرکار نے فرمایا جدو ہون جانا ہے تے نعرہ لانا ہے نعرہ رسالت نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری میرے سرکار نے فرمایا جدو ہون جانا ہے میدان جنگ دے اندر تے اوتے جا کے نعرہ لانا ہے نعرہ رسالت جدو اے نعرہ لگا جناب اعلیٰ جدو اللہ دے پیارے نبی نے نعرہ لایا اللہ دے پیارے نبی دے صحابہ نے نعرہ لایا تے جان دے سن میرے لجپال کریم ایک کافر تے منافق نعرہ تکبیر تے سانو حران واسطے لا سکدے نے پر نعرہ رسالت نہیں لا سکدے میرے لجپال کریم جان دے سر جدو گئے نے جناب اعلیٰ صحابہ کرام میدان جنگ دے اندر نعرہ تکبیر لایا تے جناب اعلیٰ کفار نے بھی نعرہ تکبیر لایا جدو محمد دے شیر بولے نے نعرہ رسالت او تیرا منافقہ دیا زبانہ گنگ ہو گئیاں او اللہ اکبر دا نعرہ تلا سکدے سن لیکن یا رسول اللہ دا نعرہ نہیں سلا سکدے نعرہ رسالت نعرہ رسالت نعرہ رسالت اے نعرہ جناب اعلیٰ ساڑی پچھان بڑھیا تے اس ایک نعرے پچھے جناب اعلیٰ کم از کم 14 صحابہ کرام شہید کیتے گئے لجپال کریم دے علماء کچھ بھی ایسا نہیں جڑا سانو پلیٹ دے اندر رکھ کے ملیا ہوئے اسی او لوگ کا جنہ دے عقیدے دیاں کنتھا دیاں بنیادیں دے اندر ساڑے اکابرین دا خون موجود ہوئے اور انشاءاللہ آج عید کرنے اسی مرتے سکنے سر سے کٹا سکنے پر محمد عربی دے ذکر دیاں محافل چھڑ سکتے ہی نہیں نعرہ رسالت
नारे रिसालत کریم علیہ السلام عرض پہ کرنا وا جناب اعلیٰ سانو کچھ بھی ایسا نہیں ملیا جس پیچھے ایسا قربانی نہ دیتی ہوئی جس پیچھے سڑے اکابرین نے جناب اعلیٰ اپنی جاناں نواریاں اس واسطے اہل سنت و جماعت نے جناب اپنے آپ نال اس چیز دا عہد کرنا چاہیے مر جاواں گے جناب جناسی کسی بھی جناب صورتحال دا سامنا کر لواں گے لیکن کدے بد مذہب دے ہاتھ دے اندر اپنے جلوساں دا اپنی محافل دا جناب اعلیٰ کنٹرول جناب سپورٹ نہیں کران گے لاجپال کریم علیہ السلام دے غلاموں میں تانوں کل سنانا والا دے جناب ایک پیارا بندہ گزریا ہے جناب حسن البنا رحمت اللہ تعالی علیہ ترک شہر دے رہن والے جناب اللہ دے پیارے آپ جناب اعلیٰ اپنی کل سناندے نے تے ایسے بندے نے ہر مسئلہ گناہ نوٹ کردا ہے کہندے نے ساڈا ہے دوجا کہندا ہے ساڈا ہے حسن البنا رحمت اللہ تعالی علیہ فرماندے نے فرمایا میرے استاد محترم تے میرے شیخ تے میرے پیر دا جناب اعلیٰ گھر علاقے دی سب تو اونچی جگہ تے اس گھر دے اندروں مسیح سرکار دو عالم علیہ السلام نے میلاد دی جناب آقا دی آمد دی خوشی دا جلوس کر دے لے سا فرمایا اس گھر دے اندر جلوس نکل کے گلیاں چ گزرتا جناب اعلیٰ پھر اس گھر دے اندر جا کے اختتام ہوندا سی جلوس دا فرمایا ایک دن آیا سی سارے جناب انہاں دے مرید تے شاگرد انہاں دے گھر دے اندر جمع ہوئے جلوس جناب اعلیٰ میں خارج ہویا تے حضرت والا آقا دے نام دے نعرے لا لا کے ساڈے نال پہ چل دے نے جناب جلوس دی قیادت پہ کردے نے اسی خوش جناب اعلیٰ نعرے لان والا ساڈا شیخ ہے اج میلاد دیاں خوشیاں کرن والا ساڈا پیر تے ساڈا استاد بھی ساڈے اگے اگے چلدا پیا ہے نہ صرف سرپرستی پیا کردا ہے بلکہ نعرے بھی سرکار دے نام دلاندا پیا ہے آپ فرماندے نے جناب اعلیٰ ویسے چلدے پیا حتیٰ کہ شام دے ویلے جلوس دا اختتام ہویا میرے استاد نے مینوں بلایا حسن نیڑے آ فرمایا میں قریب گیا تے مینوں فرماندے نے فرمایا حسن اللہ نے مینوں سالاں بعد ایک بچی عطا فرمائی سی اج فجر دی اذان تو بعد نماز تو بعد میری بچی دا انتقال ہو گیا ہے بچی ٹر گئی ہے دنیا تو سارا دن میں اپنی بچی دی میت نو اپنے گھر دے اندر رکھیا ہے کہ میلاد دا جلوس ختم ہوے گا تے تاں اپنی بچی نو میں دفناواں گا لاجپال کریم دے غلام آپ فرماندے نے ساڈیاں تے تھاڑاں نکل گئیاں ساڈیاں تے چیخاں نکل گئیاں استاد جی سالاں بعد اللہ نے بچی عطا کیتی او بھی دنیا تو ٹر گئی فجر دے ویلے تے شام تک دی میت نو جناب آپ گھر دے اندر رکھ کے بیٹھے ہو 10 دن پہلے او دا جنازہ پڑھ لیندے پھر اسی میلاد دا جلوس کر دیندے فرمایا میں ایڈا بے ضمیرہ نہیں میں آقا دا اتنا بے وفا امت نہیں کہ اپنی بچی دا غم کرتا بیٹھا تے آقا دیاں بڑیاں خوشیاں نہ مناواں بچیاں اللہ اور دے دے گا بیٹے بھی اللہ رب العالمین اور دے دے گا لیکن اسی تے یار دی آمد جناب اعلیٰ جشن گج وج کے بناواں گے لاجپال کریم علیہ السلام دے علامہ علامہ کریم بخش بھی تشریف فرمان تے رضوی آپ دے نال لگدا ہے اللہ دی عزت دی قسم آخری پیغام دینا چاہنا وا اگر اپنا عقیدہ بچانا چاہندے ہو اج اگر تفسیریت سے خارجیت تو اپنے عقیدے نو محفوظ کرنا چاہندے ہو ایک نا ایسا ہے جناب اعلیٰ جڑا تھانوں انہاں باطل عقیدے تو بچا سکدا ہے اس جناب اعلیٰ شخصیت دے اس نام نو احمد رضا کہندے نے احمد رضا کہندے نے حضرت فاضل بریلوی رحمت اللہ تعالی علیہ آپ تے میں کی مناقب بیان کراں کی شان بیان کراں بس ایک کلام تے میں 2 جملے پڑھ کے جناب اعلیٰ آپ دی شان آپ دے سامنے رکھ دینا تے جناب اعلیٰ دی دے عہد وفا بھی ہو جائے گا جڑے ساڈے اکابرین نے حضرت دے حد دے اندر حد دے کے جناب اعلیٰ عہد کیتا سی جڑی اج دی نسل بھلدی جا رہی ہے کیونکہ ساڈے علاقیاں دے اندر فکر رضا نو عام کرن دا انتظام کم تو کم ہوندا چلا جا رہا ہے لیکن اسی مل کے کہنے ہیں انشاءاللہ کہ یا خدا چرخ اسلام پڑھتا ابد میرا تاج شریعت سلامت رہے یا خدا چرخ اسلام پڑھتا ابد میرا تاج شریعت سلامت رہے مسلک کے اعلیٰ حضرت سلامت رہے مسلک کے اعلیٰ حضرت سلامت رہے اے بریلی میرا باغ جنت ہے تو اے بریلی میرا باغ جنت ہے تو شامی جلوہ کہے اعلیٰ حضرت
ہے تو بالیقین مرکز اہل سنت ہے تو یہ تیری مرکزیت سلامت رہے پڑھئے مسلک اعلی حضرت سلامت رہے مسلک اعلی بڑی چپ دستی پئی ہے کہ تسی شاید اعلی حضرت نو جان دے ہی نہیں لیکن میں آخری شعر پڑھ کے جناب اعلی اجازت طلب کرنا وا اے مسلمان تو کیوں پریشان ہے شعر دی وضاحت دا وقت نہیں جتنے دی وضاحت کر دے لطف آندا اے مسلمان تو کیوں پریشان ہے راہبری کے لیے ایمان ہے ہر قدم پر تیرا یہ نگہبان ہے ہر قدم پر تیرا یہ نگہبان ہے چشمہ علم و حکمت سلامت رہے مسلک اعلی حضرت سلامت رہے مسلک حضرین گرامی قادر اللہ تبارک و تعالی میں نو تانوں کما حق شریعت